حضرت خواجہ ویسی کر کے گھر جا کے اونٹ چار کے ماں دے قدم دبا رہے نے ماں دے قدم دبائی جا رہے روندیاں دباندیاں اکاں چوں آنسو نکل آئے عرض کیتی اماں مینوں مدینے جان دے اماں مینوں مدینے جان دے میرا دل کردا میں ماہی نوں مل آواں میرا دل بڑا اداس ہو گیا ہے اماں مینوں مدینے جان دے اجازت دے دے اماں فرمان لگی پترا تو میری کلی اولاد ہے جے تو چلا گیا جے پیچھے میں بیمار ہوگی مینوں کون سنبھالے گا حضرت ویسے کرنی نے روز اجازت لینی تے چپ کر جانا ماں نے کلمات کہنے کے آپ نے چپ کر جانا ایک دن ویسے کرنی اونٹ چار کے گھر آئے آ کے ہاتھ جوڑ کے روئی جا رہے نے عرض کر دینے ماں آج مدینے نہ گیا کلیجہ پھٹ جاوے گا مدینے نہ گیا میرا جدائی حضور دی جدائی برداشت نہیں ہوتی کہ اماں مینوں اجازت فرما دے سامنے قدر حضرات اب ایسے کرنی نو ماں نے اجازت دیتی اماں کہنے لگی پترا چار پیر جاندیاں لگ دینی چار پیر آندیاں لگ دینی 8 پیر دا ویلا تیرے کولے نبی مل گئے تے ملے آئی انتظار نہ کری اویس پترا یاد رکھی پیچھے نبی نے ماں پہ انتظار کر دیا